اج تساں سمجھنا یہ ہے کہ صحابی کیکو سڑیندن اسلام دے اندر دین دے اندر صحابی دی تعریف کیا ہے۔ جیرے ویلے صحابی دی تعریف پکا گھنسوں پیچھے تو آپ کو سنے ساں کہ صحابی دا مقام کیا ہے۔ ہم توجہ کرے سو تو میں صحابی دی تعریف شروع کرے ساں کہ صحابی آدھے کیکو ہیں۔ صحابی سڑیندن مسلمان کو جندے دل وچ ایمان ہا، میرے آقا صلی اللہ علیہ وسلم دی زیارت چا کیتی سی، ملاقات چا کیتی سی، ساری حیاتی ایمان تے زندگی گزاری سی، خاتمہ ایمان تے تھی گئے، ہی کو صحابی آتا بلا سمجھو۔ صحابی سڑندن میں سیدھی سادھی گال کر رہی ہوں، عالم والی گال نہیں کر رہی ہوں۔ علماء کرام تا فرمائن صحابی آدن اون انسان کو یا جن کو، جنی تا صحابہ ہے نا، صحابی آدن اون انسان یا جن کو جڑا ایمان دی حالت دے اندر میرے آقا کو چا دیکھے یا میرے آقا ہوں کو چا دیکھے۔ دیکھو نا جڑا صحابی نبی نہ ہے وہ میرے آقا کو نہیں دیکھ سکتا، میرے آقا ہوں کو دیکھ، تو پھر ان دے بعد ساری زندگی گزریے ایمان دے اسے، ساری زندگی گزریے اسلام دے اتے تے خاتمہ ہی تھے ایمان دے اتے، ہوں کو آدن صحابی۔ مرکہ کشا پلے پئیے توجہ کر بوجن۔ ہن صحابی واسطے شرط ہے جو دل چ ایمان ہوئے پیغمبر دی زیارت تھیوے تا صحابی بنسی۔ جے دل چ ایمان کائے نہیں، ایمان کنے خالی ہے، ایک دفعہ نہیں لاکھ دفعہ پیغمبر کو دیکھے صحابی تو نہیں بنتا۔ کیا ابو جہل نے میرے آقا کو کدی نہ ڈٹھا، ابو لہب نے کدی نہ ڈٹھا، مکے والے باقی کافرے کدی نہ ڈٹھا ہاں نے۔ صحابی کیوں نہیں بنے؟ جو صحابی واسطے شرط دل چ ایمان ہوئے تے پیغمبر دی زیارت تھی وے۔ دوجی شرط کچھ ہے کہ ساری زندگی ایمان تے رہے، ساری زندگی اسلام تے گزارے، ساری زندگی مومن رہے۔ خدا نہ خواستہ اگر کوئی بندہ پہلے مسلمان تھی گئے، اللہ دا کرنا ہے جا وچو ایمان چھوڑ گئے، تے وہ صحاب جب ہی ایمان چھڑے سی ان دی صحابیت ختم۔ تے نال میں جملہ آکھیمی خاتمہ ایمان تے تھی وے، صحابی ہوں کو آدن جہندہ خاتمہ ایمان تے تھی وے۔ ہن صحابی دی تعریف آگی مختصر، ہن توجہ کرو آخری جملہ آکھا۔ جدن کہیں کتاب اچ پڑھو، کہیں تاریخ اچ پڑھو، کہیں حدیث اچ پڑھو، کوئی عالم آکھے کہ فلاں آدمی نبی دا صحابی ہے، میرے آقا صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے، تو ان دا ترجمہ یہ کو جے او پکا سکا مسلمان اور جنتی ہے۔ بلا سنو جملہ، جدن بھی کہیں کتاب وچ پڑھو، حدیث دی ہوئے، تاریخ دی ہوئے، فقہ دی ہوئے، تفسیر دی ہوئے، تو ان دے اندر لکھیا کھڑا ہوئے کہ فلاں آدمی میرے آقا صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے۔ جو ہی لفظ صحابی پڑھو تو یقین کر گنا ہے اے بندہ پکا سچا مومن اور جنتی ہے۔ صرف یہ نہیں آکھنا کہ مومن سکھنا، جنتی ہے۔ میرے آقا دے جتنے یار ہیں، میرے آقا دے جتنے صحابہ ہیں، میرے آقا دے جتنے شاگرد ہیں، میرے آقا دے جتنے صحبت یافتہ ہیں،
قرآن مجید آکھے جو سارے بہشتی ہیں۔ یہ عقیدے دا مسئلہ ہے، یہ عام مسئلہ نہیں جو متا تو سمجھے دل آکسی تے منے ساں چاہ دل آکسی تے نہ منے ساں، یہ نہیں، عقیدے دا مسئلہ ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دے سارے یاریں کو جنتی مننا، صحابی مننا، یہ کیا ہے؟ عقیدے دا مسئلہ۔ یہ ایک گال ختم تھی گئی۔ تساں ہن صحابی دی تعریف سن گئی تھی، ہن تساں سمجھنے کہ صحابی دا مقام کیا ہے۔ اسلام دے اندر صحابی دا رتبہ کیا ہے، صحابی دی عظمت کیا ہے، صحابی دا شان کیا ہے، اللہ دے نزدیک، رسول اللہ دے نزدیک، پھر صحابہ دے نزدیک، تہاڈے سارے مسلک دے نزدیک، جلے بندہ ایک صحابی بن گئے ان دا مقام کیا ہے؟ ان توجہ کی تھی وے ہن صحابی دا مقام یہی وے اے کھڑے تھیا صحابی، صحابی دے تلو جتنے درجے کھڑے تھے، دیکھو صحابی دے بعد اندے تابی، تابی دے بعد اندے تبا تابی، ان دے بعد آوندن ائمہ احناف یا ائمہ مجتہدین، ان دے بعد آوندن اولیاء اللہ تے مفسرین و محدثین، ان دے بعد جتنے لوگ اندن صحابی دے شان دا مقابلہ کوئی نہیں کر سکتا۔ کیا جملہ آ گیا؟ جیرے ویلے بندہ صحابی بن ویندے، ہن جتنے لوگ صحابہ نہیں، تابعین، تبع تابعین، مفسرین، محدثین کوئی بھی ہیں، تے اون صحابی دے شان دا مقابلہ اللہ چاہ صحابی دے شان دا مقابلہ نہیں کر سکتے۔ حضرت بلال صحابی ہے، چھوٹے صحابی دی مثال لے رہا میں، حضرت بلال صحابی ہے، ان دے بعد جتنے لوگ آئیں، یہ تو ان سنی بدے ہو سو، جرا صحابی کو دیکھے وہ تابی بنویں دے، جرا تابی کو دیکھے وہ تبا تابی بنویں دے جی۔ اچھا ان دے بعد بلا شروع تھیندن علماء کرام یا ائمہ جتنے حضرات ہیں، تابی ہیں تاں بھی، تبا تابی ہیں تاں بھی، وقت دے امام ہیں، امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، امام مالک رحمۃ اللہ علیہ، امام شافعی تے امام احمد ابن حنبل رحمۃ اللہ علیہ، امام محمد تے قاضی ابو یوسف رحمۃ اللہ علیہ، پھر آونجو اسی طرح دے اتے اولیاء اللہ شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ، بایزید بستامی رحمۃ اللہ علیہ، اسی طرح دے پھر محدث امام بخاری، امام مسلم، امام نسائی، امام ترمذی، امام ابو داود، امام ابن ماجہ، اسی طرح دے مفسرین امام فخر الدین رازی، علامہ آلوسی وغیرہ وغیرہ، مختصر کچھ جتنے لوگ بھی آمن اپنے مقام تے انہیں دا درجہ بالکل اچا، لیکن کہیں صحابی دی شان دا مقابلہ نہیں کر سکتے۔ کشا پئیے پلے، کشا پئیے پلے، صرف یہ نہیں جو مقابلہ نہیں کر سکتے، اتنا تو آکھیا یہ مقابلہ بھی نہیں ہو سکتا کہ جی میں ہے سورج دی روشنائی ہے اتے تو ایڈو ڈیوا بال رکھے، اتنا تا یہ مقابلہ ہی نہیں ہو سکتا۔ میرے آقا نے خود فرمائے صحابہ کو، صحابہ تہن ستارے والی کار، صحابہ تہن ستارے والی کار،
تو بہرحال میں سمجھا رہی ہوں صحابی دا مقام ہن کیا نکتا نبی دے بعد اگر کہیں دا مقام ہے تے صحابی دا ہے، نبی دے بعد تابی دا شان نہیں، نبی دے بعد تبا تابی دا شان نہیں، نبی دے بعد کہیں امام دا شان نہیں، نبی دے بعد کہیں مفسر محدث دا شان نہیں، نبی دے بعد کہیں ولی دا شان نہیں، نبی دے بعد شان ہے تے صحابی دا ہے۔ کچھا پہیے پلے کو ہے نا، لیکن وہ جملہ ایک تو میں سنایا بہروپیہ مولوی، فراڈ کرن والا مولوی، لوگوں کو گمراہ کرن والا مولوی، وہ صحابہ دا شان نہیں دسیں دا، وہ آدھے میرے ولی کیتا میرے پیر دا مقام ہے، میرے استاد دا مقام ہے، میرے فلانا مقام ہے کچھ ہے۔ بلا شک تو اپنے پیریں دا استاد دا مقام بیان کر جی انہیں دی حیثیت ہے، لیکن صحابی دے شان دا مقابلہ کوئی نہیں کر سکتا۔ بیا جملہ آکھاں نبی دے بعد صحابی دے شان دا مقابلہ کرن والا اللہ نے قیامت تک پیدا ہی نہیں کیتا۔